السلام علیکم ناظرین، پروگرام اج دی گل نال میں ہاں تہاڈا میزبان شاہد ثقلین لک۔ ایران، امریکہ تے اسرائیل دے درمیان جیہڑی کشیدگی ہے، اوہ مزید تیز ہو گئی ہے۔ ایرانی ہلال احمر دے مطابق ایران اتے امریکی تے اسرائیلی حملیاں وچ ہلاکتاں دی تعداد تقریباً 787 ہو گئی ہے۔ ہلال احمر دے مطابق ایہہ حملے جیہڑا ہے اوہ 153 ایرانی جیہڑا ہے اوہ شہریاں نوں، ایرانی شہراں نوں جیہڑا انہاں حملیاں چ نشانہ بنایا گیا ہے۔ انہاں 153 شہراں دے 500 توں ودھ مقامات اتے 1000 توں زائد حملے کیتے گئے نیں۔ سعودی حکام دے مطابق ریاض وچ قائم امریکی سفارت خانے تے ایران دی طرفوں جیہڑا اوہ ڈرون حملے کیتے گئے نیں، جس دے نتیجے وچ محدود اگ لگی تے تھوڑا جیہا نقصان ہویا۔ دوجے پاسے ایرانی پاسداران انقلاب نے اعلان کیتا ہے کہ آبنائے ہرمز اسی بند کر دتی ہے تے خبردار کیتا ہے کہ اس آبی راستے نوں کوئی وی اگر کراس کرن دی کوشش کرے گا تے فیر اس جہاز نوں نشانہ بنایا جائے گا۔ آبنائے ہرمز توں دنیا دے لگ بھگ تقریباً دسیا جا رہیا ہے کہ پنجواں حصہ جیہڑا تیل دی ترسیل دا ہے، اوہ اتھوں ہی گزردا ہے۔ اسرائیلی افواج تہران تے بیروت اتے حملے جیہڑا ہے اوہ جاری رکھے ہوئے نیں، جنہاں وچ ایرانی سرکاری نشریاتی ادارے نوں جیہڑا ہے اوہ وی نشانہ بنایا گیا ہے۔ ایران تے لبنان وچ کل اموات دی تعداد تقریباً جیہڑا ہے اوہ میں تہانوں جس طرح دس رہیا ساں کہ 800 دے نیڑے ہو چکی ہے۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے آکھیا ہے کہ ایران دے خلاف فوجی مہم لگ بھگ 4 ہفتے جاری رہ سکدی ہے تے واشنگٹن تہران دے میزائل دے جوہری پروگرام نوں تباہ کرن لئی ہر ممکن قدم واشنگٹن جیہڑا ہے اوہ لوے گا۔ ایران نے جیہڑا خلیجی ممالک وچ جیہڑا توانائی دے بنیادی ڈھانچے نوں نشانہ بنایا ہے، جس توں بعد عالمی منڈی وچ تیل تے گیس دیاں قیمتاں تیزی نال ودھ رہیاں نیں۔ قطر دی سرکاری پٹرولیم کمپنی قطر انرجی نے اپنیاں دوواں تنصیباں اتے جیہڑا ہے حملیاں توں بعد LNG دی پیداوار عارضی طور تے معطل کر دتی ہے۔ دوجے پاسے ایران ولوں اسرائیل دے مختلف علاقیاں اتے وی حملے جاری نیں۔ اسرائیلی فوج دے مطابق مغربی یروشلم، تل ابیب تے ایلات اتے جیہڑا ہے اوہ میزائل، انہاں نوں روک دتا گیا۔ تاہم ہفتے توں ہن تک اسرائیل وچ گھٹ توں گھٹ تقریباً 10 بندیاں دے ہلاک ہون دی جیہڑا ہے اوہ خبراں نیں۔ خطے وچ بگڑدی ہوئی صورتحال دے باعث عالمی سطح اتے جیہڑا ہے اوہ بڑی وڈی تشویش پائی جاندی ہے تے سفارتی کوششاں تیز کرن دی اپیل وی کیتی جا رہی ہے۔ امریکہ نے دعویٰ کیتا ہے کہ اوہدی فوج نے ایران وچ پاسداران انقلاب دے کمانڈ اینڈ کنٹرول مراکز اتے جیہڑا ہے فضائی دفاعی تنصیبات نوں نشانہ بنا دتا ہے فضائی حملیاں دے ذریعے، جدوں کہ امریکہ تے اسرائیل دے مشترکہ حملے جیہڑا ہے اوہ چوتھے دن وی جاری نیں۔ امریکی سینٹرل کمانڈ، سینٹ کام دے مطابق کارروائیاں دے دوران ایرانی فضائی دفاعی نظام، میزائل تے ڈرون لانچ جیہڑے سائٹس نیں انہاں نوں نشانہ بنایا گیا۔ تاہم انہاں جیہڑا ہے دعویاں دے حق وچ جیہڑے ایہہ دعوے نیں فوری طور تے کوئی ثبوت فی الحال پیش نہیں کیتے گئے۔ امریکی فوج نے تصدیق کیتی ہے کہ ایران دے جوابی کارروائیاں وچ ہن تک تقریباً چھ امریکی فوجی جیہڑا ہے اوہ ہلاک ہو چکے نیں، جنہاں دیاں ساریاں ہلاکتاں پچھلے ہفتے دے اختتام تے کویت وچ ہون والے حملیاں دے دوران ہوئیاں نیں۔ اسرائیل وچ قائم امریکی سفارت خانے نے اپنے شہریاں نوں اطلاع دتی ہے کہ اوہ اس وقت انخلا وچ براہ راست مدد فراہم کرن دی پوزیشن وچ نہیں۔ سفارت خانے ولوں جاری سیکیورٹی الرٹ وچ آکھیا گیا کہ جے کوئی امریکی شہری اسرائیل چھوڑنا چاہندا ہے تاں اوہنوں اسرائیل دی وزارت صحت ولوں چلائیاں جان والیاں جیہڑی شٹل سروس بساں نیں، انہاں دے بارے جیہڑا ہے اوہ معلومات اسی فراہم کر دیاں گے، جیہڑیاں مسافر نوں مصر نال واقع جیہڑا ہے اوہ بارڈر کراسنگ تک پہنچا رہیاں نیں۔ سفارت خانے نے واضح کیتا ہے کہ جو کوئی شہری اس آپشن دے ذریعے روانگی دا فیصلہ کردا ہے تاں امریکی حکومت اوہدے تحفظ دی ضمانت نہیں دے سکدی۔ بیان وچ ایہہ وی آکھیا گیا کہ ایہہ معلومات صرف سہولت دے طور تے جیہڑا ہے اوہ فراہم کیتیاں جا رہیاں نیں۔ امریکی اخبار نیویارک پوسٹ دے مطابق صدر ٹرمپ ایہہ کہہ رہے نیں کہ جی اوہ سابق امریکی صدراں وانگوں ایہہ قطعی اعلان نہیں کر سکدے کہ کسے وی صورت وچ وڈی فوج جیہڑا ہے اوہ تعینات نہیں کیتی جاوے گی ایران دے اندر۔ بوٹس آن گراؤنڈ دی گل ہو رہی ہے۔ انہاں ایہہ کہیا کہ جی ایہہ نہیں کہندا کہ اس حال وچ جیہڑا ہے اوہ بری فوج جیہڑی اوہ نہیں بھیجی جاوے گی، پر جے ضرورت پئی تاں ایہنوں اسی خارج از امکان وی نہیں کہہ سکدے۔ دوجے پاسے تہانوں پتہ ہے کہ یورپ دا اس دفعہ جیہڑا رویہ ہے اوہ تھوڑا جیہا مختلف ہے۔ برطانوی وزیراعظم کیئر سٹارمر نے ایہہ کہیا ہے کہ برطانیہ کسے وی ملک اتے فضائی حملیاں دے ذریعے حکومت دی تبدیلی یعنی رجیم چینج they اتے یقین نہیں رکھدا۔ عالمی خبر رساں ادارے دے مطابق برطانوی وزیراعظم نے آکھیا کہ جی اسی وجہ نال ایران دے خلاف جاری امریکی تے اسرائیلی حملیاں وچ اسی براہ راست حصہ نہیں لواں گے، اسی ایہہ فیصلہ کر دتا ہے۔ انہاں پارلیمنٹ وچ خطاب دے دوران ایہہ دسیا کہ حکومت ایسے کسے اقدام دی حمایت نہیں کر رہی جس وچ فضائی حملیاں دے ذریعے کسے وی ملک دی حکومت تبدیل کر دتی جاوے۔ انہاں دا کہنا سی کہ تاریخ دے تجربے ایہہ ثابت کر رہے نیں کہ ایسے فیصلے کرن توں پہلے ایہہ یقینی بنانا ضروری ہوندا ہے کہ برطانیہ دی کسے وی کارروائی لئی واضح قانونی جواز موجود ہووے۔ سر کیئر سٹارمر نے کہیا کہ جی اوہ برطانوی فوجیاں نوں کسے فوجی کارروائی چ اس وقت تک شامل نہیں کرن گے جدوں تک انہاں نوں یقین نہ ہووے کہ ایہہ اقدام بین الاقوامی قانون دے مطابق ہے۔ تاہم برطانوی حکومت نے امریکہ دی درخواست اتے اپنے فوجی اڈے جیہڑا ہے اوہ دفاعی کارروائیاں لئی استعمال کرن دی وی اجازت دے دتی ہے۔ دوجے پاسے روس اور چین جیہڑا ہے اوہ وی ایہدے اتے سٹیٹمنٹس دے رہے نیں۔ روس دی سلامتی کونسل دے نائب سربراہ تے سابق صدر دمتری میدودیف نے خبردار کیتا ہے کہ جے امریکی صدر ٹرمپ نے ایران وچ حکومت دی تبدیلی دی کوشش جاری رکھی تے ایہہ جیہڑا ہے سنگین عالمی نتائج ایہدے سامنے آ سکدے نیں۔ انہاں نے اک انٹرویو دتا اور انٹرویو چ دسیا کہ ایران امریکی تے اسرائیلی حملے برداشت کر سکدا ہے، تاہم انہاں حملیاں نے ایرانی قوم نوں ہور وی متحد کر دتا ہے۔ انہاں دے مطابق ایران ہن دگنی توانائی، جوہری صلاحیت حاصل کرن دی کوشش کرے گا۔ انہاں نے ایہہ دسیا کہ اس جنگ دے باعث امریکہ تے اسرائیل نے اپنے شہریاں نوں مزید ودھ خطرے چ پا دتا ہے۔ میدودیف دے مطابق ایہہ جنگ امریکہ تے اوہدے اتحادی ملکاں دی جیہڑا ہے عالمی بالادستی برقرار رکھن دی کوشش ہے۔ چینی وزارت خارجہ دا وی ایہدے اتے بیان ہے اور چینی وزارت خارجہ ایہہ کہہ رہی ہے کہ جی ایران دے خلاف فوجی آپریشن فوری طور تے بند کیتا جاوے۔ چین اس سلسلے وچ تعمیری کردار جیہڑا ہے اوہ ادا کردا رہے گا۔ ترجمان دے مطابق ایہہ تعمیری کردار سلامتی کونسل وچ انصاف دی بالادستی قائم رکھن، امن لئی جدوجہد کرن تے جنگ نوں روکنا ایہدے وچ شامل ہے۔ چین نوں ایہہ خدشہ ہے کہ جنگ پڑوسی ممالک تک پھیل سکدی ہے۔ ترجمان نے دسیا کہ فریقین نوں فوجی آپریشن بند کرنا چاہیدا ہے تے جنگ نوں پھیلن توں روکنا چاہیدا ہے۔ طاقت دا اندھا استعمال قابل قبول نہیں۔ ایران دے جوہری توانائی دے پرامن استعمال دے جائز حق نوں چین تسلیم کردا ہے تے ایرانی جوہری مسئلہ بالآخر سیاسی تے سفارتی حل ول جیہڑا ہے اوہ واپس ہی آئے گا اور ایہنوں اس طریقے نال ہی حل کرنا چاہیدا۔ ایہہ سارے معاملات چل رہے نیں اور تہانوں پتہ ہے کہ جیہڑا ہے ایران اوہ خلیجی ممالک وچ جیہڑے امریکی اڈے نیں انہاں نوں نشانہ بنا رہیا ہے۔ خلیجی ممالک دا جیہڑا ہے اک اجلاس ہویا اور اوہدا اک اعلامیہ جاری ہویا، جیہدے وچ ایہہ کہیا گیا کہ جی اسی انہاں حملیاں دی، جو حملے ہو رہے نیں انہاں نوں اسی، انہاں دے خلاف اسی ایگریسو جیہڑے حملے نیں انہاں دے خلاف اسی وی جوابی کارروائی کر سکدے ہاں۔ ایہہ جیہڑا اعلامیہ جاری ہویا، ایہدے وچ خلیجی ممالک دے تے دستخط ہے سن، لیکن نال نال امریکہ دے وی جیہڑا ہے اوہ ذکر موجود سی اور امریکہ وی اس اعلامیے دا حصہ سی۔ اس ساری صورتحال تے گل کرن واسطے میرے نال شازیہ چیمہ صاحبہ موجود نیں، ماہر بین الاقوامی امور نیں۔ انہاں توں پچھاں گے کہ معاملات کیہڑے پاسے جا رہے نیں اور خلیجی ممالک کے لائحہ عمل اختیار کر سکدے نیں۔ بہت بہت شکریہ شازیہ چیمہ صاحبہ، تسی پروگرام وچ شرکت کیتی۔ سب توں پہلے تاں ایہہ دسو کہ میں اعلامیہ دی گل کر رہیا ساں، تہانوں پتہ ہے کہ جیہڑے خلیجی ممالک نیں انہاں دا اک اجلاس ہویا، اعلامیہ جاری ہویا۔ اعلامیہ دے وچ خلیجی ممالک دے تے موجود ہون دی تے ٹھیک ہے، انہاں تے بیسز تے حملے ہو رہے نیں، انہاں دے ملک وچ اوہ بیسز موجود نیں، پر اوہدے وچ امریکہ دا وی ذکر ہے اور امریکہ وی اس اعلامیہ دے وچ شامل ہے۔ ایہنوں تسی کس طرح ویکھ رہے ہو؟ دیکھو، امریکہ بہت بری طرح سے پھس گیا وے۔ اوہنوں سمجھ نہیں آ رہی کہ ہن اوہ کس طرح نکلے۔ تے مذمتی بیان جیہڑے نیں اوہ گلف دے ملکاں نے تے دینے ہی سن۔ ظاہر ہے انہاں دی ٹیریٹوریل انٹیگریٹی جیہڑی اوہ وائلیٹ ہوئی ہے، لیکن ایہدا ہرگز ایہہ مطلب نہیں کہ انہاں نوں انہاں بیسز دے اتے اٹیک the کوئی ایز سچ کوئی پرابلم ہے۔ ایہہ اک بالکل اک کنفلکٹنگ نیریٹو تہانوں مارکیٹ چ نظر آؤندا ہے۔ ایسا کچھ نہیں، کیونکہ گلف دے وچ وی طاقت دا توازن بہت شفٹ ہو گیا ہے تے میجورٹی آف گلف کنٹریز جیہڑے نیں اس سیکیورٹی امبریلا چوں باہر نکلنا چاہندے نیں تے انہاں واسطے اک ایکسپوزے تے نال بہانہ وی بن گیا کہ ایہہ جیہڑا سیکیورٹی امبریلا سی ساڈے کول، اگر ایہہ اپنی حفاظت نہیں کر سکدا تے فیر ایہنے ساڈی کی حفاظت کرنی سی؟ تے اوہ، لیکن ٹرمپ جیہڑے نیں، اوہ تہاڈا سوال جیہڑا سی، اوہ بہت بری طرح سے اس چیز نال ایہدے چ بوگ ڈاؤن ہو گئے نیں۔ انہاں نوں سمجھ نہیں آ رہیا کہ ہن تن لاشاں تے میں دسیا کہ ساڈیاں پیاں ہوندیاں نیں سولجرز دیاں، ہن 560 میں کس طرح دسنیاں نیں؟ تے جدوں 560 باڈی بیگ واپس جانے نیں، فیر اوہدا میں جواز کی دینا ہے کہ ایہہ جنگ کیوں کیتی سی، جیہڑی کہ میں سینیٹ کولوں اپروول وی نہیں لیا؟ تے ایہدا کی جواب دتا جا سکدا ہے کہ ہاں، مارکو روبیو ایہدا جواب دے رہیا ہے، سیکرٹری آف سٹیٹ۔ اوہنے آکھیا جی کہ اسرائیل جیہڑا سی اوہ آپ ہی ٹر جانا سی اگر اسی نہ وی جاندے۔ تے ہن ایہہ توجیہاں دی طرف آ رہے نیں ہلکے ہلکے۔ اٹلی نوں آکھیا نیں کہ مذاکرات ساڈے کروا دیو، جیہڑا ایران نے انکار کر دتا ہے۔ اک بہت ہی مس کیلکولیٹڈ، بہت ہی ال پلانڈ قسم دا اک ایسا کم ہے جیہدے وچ ایہہ پتہ نہیں کی سوچ کے آئے سن کہ اسی کی کر لاں گے۔ تے رجیم چینج کرن آئے سن، آف کورس۔ تے اوہ نہیں ہو سکدی، آئیڈیا نہیں چینج ہو سکدی، آئیڈیالوجیز نہیں چینج ہوندیاں۔ رجیماں جیہڑیاں آئیڈیا دی بیس تے ہوندیاں نیں، اوہ بندے مارن نال چینج نہیں ہوندیاں۔ تے ایران نے دس دتا اے، لکھاں بندے باہر نکلے نیں۔ ہن اپنے ویسٹرن میڈیا نوں دسن کہ اوتھے تے جناب ایہہ آیت اللہ خامنہ ای دے مرن دی دیر اے، ایرانی سڑک تے نکل آؤن دے، لبھدے ہون دے پئی امریکہ کتھے وے، اسرائیل کتھے وے، پھلاں دے ہار لے کے۔ ایسا کچھ ہویا تے نہیں۔ ایہہ لوک جاہل نیں تے پڑھے لکھے بنن دی کوشش وی نہیں کردے۔ ایہہ گلوبل ساؤتھ نوں، خاص طور تے اورینٹل کلچر نوں سمجھنے دی کوشش وی نہیں کردے۔ ایہہ سانوں سب ہیومن سمجھدے نیں۔ ساڈیاں 7-7000 سال پرانیاں سیولائزیشنز نیں، ایران دی تے ایہدے توں وی پرانی اے۔ ایہہ سانوں انسان ہی نہیں سمجھدے۔ جس دن ایہہ سانوں انسان سمجھن دے، فیر ایہہ سانوں سمجھن دی کوشش کرن دے۔ جدوں ایہہ سانوں سمجھ کے ساڈے اتے حملہ کرن دے، تے یقیناً ایہہ بہتر طریقے نال حملہ کر سکن۔ جدوں ایہہ سانوں ادھا جانور سمجھ کے ساڈے اتے اٹیک کر دیندے، تے فیر اگوں اگر فارس ورگی سیولائزیشن ایہناں دے سامنے کھلوتی ہووے دی، تے ایہناں دیاں کیلکولیشن تے خراب ہونیاں نیں۔ ایہہ کیویں آکھ سکدے نیں کہ اسی اس جنگ نوں، ایہہ لمبی جنگ اے، ایسے طرح چلے دی، پورا خطہ اپنی لپیٹ چ لے لے دی۔ اچھا، سخت رد عمل دتا جا رہیا اے ایہناں ممالک دی طرف کول، خلیجی ممالک دی طرف کول۔ کے نظر آ رہیا اے؟ کوئی اس طرح دی سچویشن بن سکدی اے کہ خدا نخواستہ ایہہ جیہڑے خلیجی ممالک نیں، اوہ وی ایران اتے حملے جیہڑا اے اوہ شروع کر دین؟ کوئی ایسی سچویشن بن سکدی اے؟ سعودی عرب تے میرا نہیں خیال کرے گا۔ سعودی عرب خالی صرف ایہہ کہہ رہیا اے کہ میریاں آئل انسٹالیشن دے اتے جیہڑا اٹیک ہویا اے، اوہ غلط سی، اوہ انپریسیڈنٹڈ سی، اوہ بیس نہیں سی۔ تے ایران نے آکھیا کہ اوہ اساں نہیں سی کیتا، کیٹیگوریکلی اوہناں نے آکھیا، اپنی آنسٹ اوپینین دیندے ہوئے ریبٹل کر دتا کہ اسی نہیں سی کیتا، تہاڈی آئل انسٹالیشن تے ساڈا اٹیک نہیں سی۔ ہاں، یو اے ای تے ایران نے بہت کھل کے اٹیک کیتا اے۔ اوتھے جیرڈ کشنر تے وٹکاف تے ٹرمپ دیاں ذاتی پراپرٹیز نیں، اوہناں دے ذاتی بزنس نیں، اوہناں دے بزنسز دے اوتھے ہبز نیں، جیہڑے سینٹرل آفسز نیں، اوہ اوہناں نے اڈا دتے نیں۔ تے سی آئی اے دا اک سینٹر سی اک فائیو سٹار ہوٹل وچ، اوہ اوہناں نے اڈا دتا۔ ہن تہاڈا سوال ایہہ سی کہ کی ایہہ ملک ریٹیلیئیٹ کرن گے؟ ایہناں وچ ریٹیلیئیٹ کرن دی کیپیسٹی صرف سعودی عربیہ کول اے۔ تے سعودی عربیہ دی ایکویشن وایا پاکستان، تسی ایہہ سمجھ جاؤ کہ کسے قسم دی وی ایسی صورتحال نہیں ہوئے دی کہ جیہدے وچ ایران تے سعودی عربیہ اک دوجے اتے تہانوں اٹیک کردے نظر آؤن دے۔ ایہہ سب کچھ جیہڑا اے اوہ پرسیپچوئل جیہڑی ایمبیگوئٹی اے، اوہدے واسطے تے ضرور کیتا جا رہیا اے، لیکن جدوں نوبت اس گل تک آئی، فیر یقیناً پاکستان جیہڑا اے وچ میڈی ایٹ کرے گا۔ لیکن سعودی عربیہ تے ایران دے اپنے وی تعلقات ایسے نیں کہ ایران جیہڑا اے اوہ اپنے اینی مشکل نال سدھے ہوئے تعلقات خراب کر کے سعودی عربیہ نوں اپنا دشمن نہیں بنا سکدا۔ ایہہ گل تے اوہ ہمیشہ توں کر چکے نیں کہ اگر میرے تے اٹیک ہوئے گا تے میرے کول انٹر کانٹینینٹل بیلسٹک میزائل تے کوئی نہیں، میں امریکہ تے حملہ نہیں کر سکدا، اوہدے ایسیٹس تے حملہ ہوئے تے اوہ اوہدے جیہڑے ایسیٹس نیں ایتھے، اوہناں تے ہی حملہ ہویا۔ اوہدے ایسیٹس پورے گلف وچ پھیلے نیں، اوہناں تے اٹیک ہو رہیا، ایون سائپرس تے وی ہویا۔ تے اودھروں حزب اللہ جیہڑے نیں، اوہناں نے وی اسرائیل تے اٹیک شروع کر دتا اے۔ حوثیز نے باب المندیب جیہڑا اے اوہ بند کر دتا اے، سٹریٹ آف ہرمز آلریڈی بند اے۔ آئی مین، تسی صرف ایہہ، مینوں اس گل دے اتے، ایہدے وچ کچھ وی فنی نہیں، میں صرف اس چیز نوں ویکھ رہی ہاں کہ ایہہ چیز شروع کتھوں ہوئی؟ اک بیلاکوز جیہی اک سٹوپڈ جیہی اک آئیڈیا توں کہ ٹرمپ دا خیال سی کہ ایران دے وچ جیہڑا نا اوہنوں کوئی بہت وڈی وکٹری لبھ جائے دی مڈ ٹرم توں پہلاں۔ تسی نہیں سوچیا کہ تسی کنے انسان، تسی ایران دے عورتاں دے حقوق بچان آئے سو، تے آ کے تسی 150 پرائمری سکول دیاں بچیاں مار کے خاموش بیٹھے ہو۔ ہن تہاڈے ہتھ کمبدے نیں پئے، ایہہ دسدیاں ہویاں کہ تہاڈے 560 بندے مر گئے نیں۔ تے تسی تن بندے کدی دسدے ہو، کدی چار دسدے ہو۔ تہانوں ایہہ وی پتہ اے کہ تہاڈے اندر مارٹرڈم دا وی اوہ ایلیمنٹ کوئی نہیں۔ تہاڈے اندر جیہڑی جان اے، اوہ بڑی پیاری چیز اے۔ تے جدوں ایہہ تابوت جیہڑے نیں، اوہ لہنا شروع ہوندے اوتھے، تے ایہناں دے وچ فیر اوہ جیہڑا ویتنام سنڈروم ڈویلپ ہو گیا سی ویتنام وار دے بعد جی، لوکاں نوں اک بیماری لاحق ہو گئی اے صدمے تے دکھ دی۔ ایہہ ایہدے توں زیادہ ہوئے، کیونکہ ایہدی کوئی لاجک وی کوئی نہیں۔ ویتنام وچ تے چلو فیر ایہناں نے کوئی چورن ویچیا ہی ہووے دا کہ کیوں نیں ایتھے، ایہہ کیوں نیں، ایہناں دی پاپولیشن نوں پتہ اے تے 70% جیہڑی اوہ چاہندی وی نہیں، رائٹ؟ اوہ چاہندی وی نہیں کہ ایہہ جان۔ تے ایہدے باوجود ایہہ ایتھے نیں تے پورے ریجن نوں ایہناں نے اس گل دی لپیٹ چ لے لتا۔ اوہدے وچ کچھ سین پارٹیاں ہے نیں، سعودی عربیہ، پاکستان، جیہڑے ترکی اے، اوہ سب دے وچ جیہڑے نیں اوہ میڈی ایشن پئے کردے نیں۔ رشیا تے چائنا جیہڑا اوہ وی دیکھ رہیا اے کہ اکانومی نوں کنا کو نقصان اپنی نوں ہی پہنچوایا جا سکدا اے، کیونکہ سٹریٹ آف ہرمز بند ہون دا مطلب ایہہ نہیں کہ صرف ورلڈ اکانومی اے، اوہ چائنا تے رشیا دی اکانومی اے، پاکستان دی وی اے، سعودی عربیہ نوں بہت فرق پیندا اے۔ تے ایہہ اس چیز نوں ہن کیویں سمر ڈاؤن کرنا اے، تے دوسرا، کنی کو ہور ایہناں نوں مار پین دینی۔ ٹھیک اے۔ ایہہ صرف ایہدے اتے جیہڑا اے نا اوہ ڈیسیژن کھلوتا۔ شازیہ صاحبہ، تہاڈی وی بڑی گہری نظر اے۔ ہن تے باقاعدہ جیہڑا اے اوہ عالمی خبر رساں ادارے اور اس طرح دیاں چیزاں وی رپورٹ ہو رہیاں نیں کہ جی ایہہ تے باقاعدہ اسرائیل دی اک سٹریٹجی اے کہ جتنے وی مسلم ممالک اس خطے چ موجود نیں، اوہناں نوں آپس وچ لڑا دتا جاوے اور ایسی کوئی صورتحال چل رہی اے۔ ایہہ جیہڑی سٹریٹجی اے، ایہنوں تسی کس طرح ویکھ رہے او؟ واقعی ایہہ جیہڑا ایران تے حملہ اور فیر اوہدے بعد جیہڑا دوجے حملے شروع ہو گئے نیں خلیجی ممالک تے، فیر خلیجی ممالک وچ جیہڑا اے ایہہ تاثر پایا جا رہیا اے کہ شاید اوہ وی کوئی کارروائی کر سکدے نیں۔ ایہہ اوہی کوشش اے جیہڑی اسرائیل دی سٹریٹجی اے، اوہی اے؟ نہیں، مسلمان ممالک نوں بالکل سمجھ نہیں آیا۔ مسلماناں دے وچ بے حد منافقت اے، بے حد ڈویژن اے۔ اگر اسی اس گل دی امید لا لئیے، ابراہیم اکارڈ UAE sign کر چکیا اے، اوہدے وچ انڈیا جیہڑا اے اوہ شامل ہو چکیا اے۔ ابراہیم اکارڈ انڈو ابراہیمک اکارڈ بن چکیا اے۔ اگر ایہہ ہو سکدا اے تے فیر کجھ وی دنیا تے ہو سکدا اے۔ تے مسلمان جیہڑے نیں اوہ ہمیشہ توں آپس چ اک دوسرے دے مخالف رہے نیں۔ پہلاں شیعہ سنی the divide سی، سیکٹیرین سی، اوہ کافی حد تک سمر ڈاؤن ہوئی اے۔ تے فیر ہن وچوں ایہناں نے اک فریکشن جیہڑا اے اوہ طالبان دا بنا کے اوہناں دا اک ہور ایکسٹریم جیہڑا اوہ سیکٹ اے، بلیف سسٹم اے، میجورٹی جیہڑے نیں اوہ تہانوں اوہ تکفیری سلفی جیہڑے نیں اوسے ویو دے نال تہانوں نظر آؤندے نیں۔ اوہ تھری لیٹر ایجنسیز نے کریئیٹ کیتا، اوہ ہن اک سیکٹ نوں کافر آہندے نیں، دوجا سیکٹ تیسرے نوں کافر آہندے۔ مسلماناں دے اندر ایسی کوئی یونٹی نہیں، ایسے وجہ نال ایہہ اک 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 کر کے جیہڑے نیں نا، کتھوں سوڈان توں گل شروع ہوندی اے، لیبیا توں تے آ کے ایران تے فیر ہن اگلی گل جیہڑی ہلی ہوئی وی نہیں تے پاکستان دی گل وی ہو رہی اے۔ اسی بالکل اکٹھے نہیں۔ اسی غزہ دا جینوسائیڈ نہیں رکوا سکے کیونکہ اسی اکٹھے نہیں۔ اسی بہت ہی ڈھیٹھ تے بے شرم قسم دے لوک آں۔ اسی بالکل مسلم امہ ٹائپ دی کسے گل تے یقین نہیں رکھدے۔ اسی ذاتی مفادات دے مارے ہوئے آں۔ گلف دیاں جیہڑیاں سٹیٹس نیں، اوہ ویسل سٹیٹس نیں۔ اوہ جیہڑے شیشے دے محل بنا کے بیٹھے نیں، اینی کو انسیکیور نیں اوہناں محلاں دے وچ کہ اوہناں نوں سمجھ نہیں آؤندی کہ صرف ایہناں نوں بچان واسطے اسی کس حد تک ٹر جائیے، جیہدے وچ تہانوں اک سٹیبل ملک جیہڑا اے اوہ صرف سعودی عربیہ دے روپ چ نظر آؤندا اے، کیونکہ اوہدا جغرافیہ وے، فیر اوہ اک سینٹر اے گریویٹی دا مسلماناں دا، تے اوتھے تہانوں تھوڑی جیہی سٹیبلٹی اس حد تک نظر آؤندی اے۔ باقی تے اک شہر شہر جنے تے اوہ ملک نیں، نہ اوہناں دی کوئی حیثیت اے نہ کجھ، تے اوہ صرف اوہناں نے ایسے گل دے اتے کہ ساڈے کول بے تحاشا پیسہ اے، اس بے تحاشا پیسہ وی کتھوں آیا؟ UAE دے بارے چ تے ہن بہت کھل کے سامنے آ گیا کہ دنیا جہان دی منی لانڈرنگ، دنیا جہان دا دو نمبر کم جیہڑا اوہ UAE چ ہوندا اے، ایپسٹین فائلز دے وچ تے اینا ڈیٹیل نال آ گیا۔ لہٰذا نو، میں تہانوں مایوس ہی کراں گی کہ نہ ساڈے درمیان کوئی مفاہمت اے، نہ ساڈے درمیان کوئی ہم آہنگی اے۔ جی جی۔ جیہڑے کجھ نیں سٹیٹس، اوہ ایٹ لیسٹ سٹیبل نیں، جنہاں دی کوئی سسٹینڈ فارن پالیسی اے، باقیاں دی کوئی فارن پالیسی وی نہیں۔ اوہ صرف مفاد پرست نیں۔ تے اگر اوہناں وچوں کجھ اسرائیل نوں اپنا جیہڑا اے ایلائی بنا سکدے نیں، تے فیر دنیا تے ہور اوہ کی کر سکدے نیں؟ اوہناں کول تسی کی امید کر سکدے او کہ اوہ، اسی اکٹھے نہیں، ساڈے تے اس کم دے اتے بہت محنت کیتی گئی اے۔ کدی کدی میں اس گل نوں تھوڑا جیہا مینوں لائٹر نوٹ تے وی لینی آں کہ سانوں بچپن چ کتاباں چ پڑھایا جاندا سی کہ اسلام نازل ہونے کی وجہ تھی کہ عربی آپس میں لڑتے رہتے تھے اور بعض اوقات پتہ نہیں شاید ایک بکری کا بچہ مرنے کسے کی وجہ بننے سے چھ چھ نسلیں ایک دوسرے کے ساتھ خون ریزی کرتی رہتی تھیں۔ تے میں کدی کدی حیران ہونی آں کہ ویکھو، تہاڈی سوشیالوجی، اینتھروپولوجی، تہاڈی کلیکٹیو کانشسنس اک مذہب دے آؤن نال وی نہیں بدلدی۔ اگر ویکھو تے پورا مڈل ایسٹ جیہڑا اے، اوہ کسے اک دن سکون نال بیٹھا اے؟ باہر آؤن والیاں نے تے اوہناں نوں ماریا اے، اوہناں دیاں کمزوریاں توں فائدہ چکیا اے، پر ایہہ آپ کس دن اپنے اک دوجے دے سجن بن کے بیٹھے نیں کہ اسی جی بڑے مل بانٹ کے کھا رہے آں؟ ایہناں دے تے اسلام اس وجہ توں نازل ہویا سی کہ اک دوجے دیاں گردناں کٹدے سن تے چھ چھ نسلاں تک دشمنیاں لے کے جاندے سن۔ ایہہ عرب جیہڑے نیں، ایہناں دی آپس چ جیہڑی ڈویژن اے، کدی ایہناں دے کول تسی بہہ کے ویکھو تے اک عربی دوجے عربی نوں اپنے توں گھٹ عربی مندا پیا ہووے گا۔ تے ایہہ ایتھے فلسطینیاں دی ایہناں نے کیوں مدد نہیں کیتی؟ کیونکہ فلسطین دے جیہڑے عربی نیں، اوہناں نوں وی اپنے توں اک بہت ہی ایتھنک ڈویژن دی بنیاد اتے۔ تے ایہہ بڑی مایوس کن سچویشن اے۔ صرف پاکستان دے معاملے چ اگر اسی ویکھیے تے ساڈا بہت سٹریٹجک ایلائی وے چائنا، ریجن وچ ساڈی اپنی اک پوسچر اے، ساڈی اک ڈیٹرنس اے، ساڈی اک اہمیت اے۔ اسی اپنے اون تے انشاءاللہ بچاں گے۔ مسلم امہ نے ساڈا کجھ نہیں کرنا، مسلم امہ نے کسے دا کدی کجھ نہیں کیتا۔ شازیہ چیمہ صاحبہ، نال ہی رہنا، اک چھوٹا جیہا بریک لینا، بریک دے بعد واپس آواں گے تے کجھ مزید معاملات تے گل کراں گے۔ Welcome back ناظرین، ساڈے نال موجود نیں ماہر بین الاقوامی امور شازیہ چیمہ صاحبہ، اوہناں نال گل کر رہے آں۔ شازیہ صاحبہ، ایہہ وی دسو کہ جی روس دی طرف کول باقاعدہ سٹیٹمنٹ آ گیا، چین دی طرف کول سٹیٹمنٹ آ گیا اور روس دی طرف کول کہیا گیا کہ اگر ٹرمپ نے ایہہ کم بند نہ کیتا، ایہہ پاگل پن باقاعدہ طور تے اوہناں کہیا، تو کہہ رہے نیں کہ جی تریجی عالمی جنگ وی شروع ہو سکدی اے۔ اوہناں نے اپنے جیہڑے انٹرویو دے وچ کہیا۔ تہانوں کی نظر آ رہیا اے، معاملہ اس پاسے جا سکدا؟ چائنا تے رشیا نے آرسنل سپورٹ تے بہت کیتی اے۔ چائنا نے اپنی پوری بیدو ٹیکنالوجی دے دتی اے ایران نوں۔ سارا ریکانیسنس تے سرویلنس جیہڑا اے اوہ چائنیز ٹیکنالوجی تے ہوندا اے پیا۔ چائنا نے ففتھ جنریشن فائٹرز دتے نیں۔ رشیا نے جیہڑا پورٹیبل، اک مونڈھے تے رکھن والا ریڈار سسٹم اے، بہت ہی ایڈوانس، اوہ ایران نوں دتا اے، جیہدے نال اوہنے پورا اپنا اک ڈیفنس دا ایکو سسٹم بنا لیا، کیونکہ اوہ پورٹیبل اے نا، تسی اوہنوں اک جگہ تے لے جا سکدے او، اوہ سگنل وی نہیں چھڈدا، ڈیٹیکٹ وی نہیں ہو سکدا، تے اوہ بہت کچھ ہور۔ ایہہ تے تن چار چیزاں تے نہیں، یعنی ملٹیپل چیزاں نیں جیہڑیاں دوواں ملکاں نے پرووائیڈ کیتیاں نیں، کیونکہ ایران دا کھڑا ہونا رشیا تے چائنا واسطے ایگزسٹینشلی بہت ضروری اے، ایہناں دی پریسٹیج دے واسطے وی بہت ضروری اے، ایہناں دی کریڈیبلٹی واسطے بہت ضروری اے۔ تے اگر کوئی صورتحال ایسی ہو گئی خدا نہ خواستہ، جیہڑی کہ ہو سکدی اے، جی جی، اوہ ایہہ وے کہ جدوں جنی کو مار اسرائیل نوں پیندی اے پئی تے جنی وڈی اوہ روگ سٹیٹ اے، ایہہ منیمم جیہڑی نیوکلیئر ٹیکٹیکل اٹیک اے نا، اوہ کر سکدے نیں، جیہنوں ایہہ ناں دین گے کہ جی ایہہ نیوکلیئر تے اساں نہیں کیتا، لیکن ایہہ ٹیکٹیکل اے، ایہہ کنٹرولیبل اے، ایہہ منیمم اے۔ بڑے ناں ایہناں نے رکھے نیں نیوکلیئر۔ دوجیاں نوں تے آہندے نیں نا ایران نوں کہ نیوکلیئر نہیں تینوں بنن دینا، نیوکلیئر نہیں بنن دینا۔ اسرائیل تے کسے زمانے توں چوری کر کے امریکہ the technology nuclear ہو گیا اے، کوئی 500 توں زیادہ اوہدے کول نیوکلیئر وار ہیڈ نیں۔ تے اگر کسے نوں انٹیلیجنس رپورٹ ایہہ پہنچی رشیا یا چائنا کول کہ ہن آخری اوہدے اتے ایہہ اسرائیل جیہڑا اے ہن ٹیکٹیکل نیوکس استعمال کرنے دی گل پیا کردا اے، تے فیر ایہناں وچوں کوئی اک جیہڑا اے اوہ یقیناً انٹروین کرے گا تے بہت سٹفلی کرے گا۔ بے شک کہ چائنا دی نان انٹروینشنسٹ پالیسی، اوہ اپنے بوٹس آن گراؤنڈ نہیں بھیجے گا۔ رشیا اس وقت آپ اپنی جنگ چ مصروف اے، لیکن کچھ نہ کچھ ایسا ضرور کرن گے بہت وڈے پیمانے تے، ڈپلومیٹیکلی یا ٹیرف یا سینکشنز دے معاملے چ یا کوئی وی اپنی اک سٹریٹجی، فیر اوہ چیزاں نوں کچھ ہور طرح سنبھالن گے، کیونکہ اسرائیل نوں جس سپیڈ نال اوہ کھنڈر بندا اے پیا، اوہ سسٹین نہیں کر سکدا 4 دن وی ہور۔ ایران دا تے سٹاک پائل کہندے نیں شہراں دے شہر نیں زمین دے تھلے، اوہناں دے کول اینا اسلحہ وے۔ پچھلے 40 سال دی اوہ تیاری پئے کردے نیں۔ ایہناں دے جنرل آہندے نیں بئی ساڈے کول چار توں اسی پنجواں دن نہیں کڈھ سکدے، ساڈے کول چیزاں مکدیاں نیں پیاں۔ تے اگر ایہناں کول ایہہ جدوں کارنر ہو جان گے تے فیر ایہہ نیوکلیئر وی ہو جان گے، ایہناں نوں تے کوئی فرق نہیں پیندا۔ تے ایہہ تے انتہائی باربیرک، جینوسائیڈل، مینیک لوک نیں۔ اوہناں نے تے قیامت جیہڑی اوہ آہندے نیں پئے ساڈے تے آوے، قیامت آوے دی تے مسایا آوے دا۔ تے اس گل نوں بالکل پڑھے لکھے لوک نوں لگدا اے کہ شاید ایہہ گل کڈی عجیب جیہی تسی پئے کردے او، پڑھے لکھے ہو کے اس طرح دی گل پئے کردے او۔ بھئی اوہ اس گل دے اتے یقین کر کے اوہناں نے اوتھے لکھاں دے حساب نال فلسطین چ بندے مار چھڈے نیں کہ ایہہ گوئم نیں۔ جیہڑا گوئم ہوندا اے، جیہڑا کہ عمالیق ہوندا اے، اوہدا عورت، مرد، بچہ، جانور، لائیو سٹاک، ہر شے تساں مار دینی ہوندی اے۔ اور اگر تسی اک شے تسی چھڈدے او، جیویں سلیمان نے چھڈی سی، تے اوہ تہاڈے اتے خدا دا کرس ہوندا اے۔ اسی مجبور ہاں اس طرح دیاں گلاں کرن چ، اسی ورنہ اس طرح دی گلاں دے اتے یقین نہیں رکھدے، لیکن اک پوری سٹیٹ سو کالڈ اس آئیڈیالوجی تے آپریٹ پئی کردی۔ تے اوہ اگر کل نوں قیامت جیہڑی اوہ انجینئر کر کے کہ ساڈا مسایا آؤنا ہی تد اے جدوں اک واری پورا جیہڑا نا اپوکلپس آ جائے گا تے اوہ نیوکلیئر ہو جاندے نیں۔ ایہہ صورتحال جیہڑی اے اینی سادہ ہے نہیں جنی ٹھیک ہے۔ سانوں لگدی وی نہیں پئی سادہ۔ اک اندر ہے اک اینگزائٹی، اک پریشانی، لیکن کیونکہ اسی بڑے ریزیلینٹ لوک ہاں، اسی ویکھاں گے کہ what will be, what will be، کی کر سکنے آں۔ شازیہ صاحبہ، ٹرمپ نے بوٹس آن گراؤنڈ دی وی گل کیتی۔ اوہ کہندے نیں کہ جی ٹھیک ہے، فی الحال تے ضرورت نہیں، لیکن اگر سانوں ضرورت پئی تے ایہہ اسی بالکل ہی، تسی اس چیز نوں اوہ نہیں کر سکدے کہ جی اسی واقعی اوتھے فوجی وی بھیج سکنے آں۔ کیا اس طرح دا ایہہ ممکن ہے اور کیا واقعی امریکہ اگر ایہہ کرے گا تے فیر بوٹس آن گراؤنڈ نال امریکہ پھس جائے گا ایتھے یا اوہ کامیاب ہوئے گا؟ تہانوں کی نظر آ رہیا؟ نہیں، بوٹس آن گراؤنڈ تے بہت مشکل کم اے۔ یورپینز دی اگر تسی گل پئے کردے او، اگر میں تہاڈا سوال سمجھی ہاں تے یورپینز کول تے بوٹس ہے ہی کوئی نہیں۔ گرین لینڈ بچان واسطے انگلینڈ نے اک سولجر بھیجیا سی۔ میں میٹافوریکلی نہیں کہہ رہی، میں کامکلی نہیں کہہ رہی، ایہہ ہسٹورک فیکٹ ہے کہ اک سولجر اوہناں نے بھیجیا سی، کوئی 20-25 جرمنی دے سن۔ ایسے طرح ہی جیہڑے نہ اوہناں کول فوجی نیں، نہ اوہناں کول اسلحہ وے، نہ اوہناں کول کوئی ہور سپورٹ سسٹم ہے۔ اگر ایہناں کول ایہہ سب کجھ ہوندا تے یوکرین دے وچ جیہڑا ہے اوہ رشیا نوں شکست دے لیندے۔ بوٹ آن گراؤنڈ اودھروں نہیں ہونے۔ چائنا نے وی بالکل boot on ground, highly in likely ہے کہ اوہ دیوے گا۔ تے ایرانیاں نوں بوٹ آن گراؤنڈ دی ضرورت وی نہیں، کیونکہ اوہ 90 ملین دی آبادی ہے تے اوہ بہت اس معاملے چ، اوہ تے ویسے ہیلپ لیندے وی نہیں۔ تے اوہ اوہناں دی ایہہ پرائیڈ ہی ایسے وچ ہے کہ اوہناں نے سولجرز the help نہیں اوہناں کول کسے دی چاہیدی، اوہناں نوں ڈپلومیٹک سپورٹ چاہیدی ہے، اوہناں نوں اسلحے دی سپورٹ چاہیدی ہے۔ اوہ دو سپورٹس جیہڑیاں نیں، ڈپلومیٹک سپورٹ تے اوہناں کول پورے ریجن دی ہے، تے جیہڑی نیریٹو دی سپورٹ ہے، اوہ ویسٹ جیہڑا اوہ ویسے ہی شدید نفرت اسرائیل توں کر گیا ہے غزہ دے جینوسائیڈ دے بعد، تے اوہ آلریڈی اوہناں کول ہے، خدا دی طرفوں ہے، تے باقی اوہناں نوں آرسنل دی سپورٹ چاہیدی ہے۔ تے آخر چ ایہہ دس دیو، اسحاق ڈار صاحب نے وی سٹیٹمنٹ دتا اج اور اوہ کہہ رہے سن کہ جی اسیں کوشش کر رہے ہاں عمان نال مل کے کہ اسیں ایہناں نوں مذاکرات لئی تیار کر لئیے، پہلے وی اسیں کر لیا سی۔ تے کی نظر آ رہیا جیہڑا پاکستان تے عمان دا جیہڑا کردار ہے مذاکرات واسطے اور اس معاملے نوں کول ڈاؤن کرن واسطے، کی نظر آ رہیا ہے؟ کیا واقعی پاکستان کوئی اینا اک اہم کردار آن والے دناں چ تہانوں نظر آندا ہے کہ اک کردار ادا کر پائے گا پاکستان اس صورتحال وچ؟ پاکستان نے پہلاں کردار ادا کیتا سی کہ ہور ریجنل طاقتاں دے نال کہ ٹرمپ نوں کوئی آپٹیکل وکٹری دے دیوو، کوئی آف ریمپ دے دیوو، تے پچھلی دفعہ فیر اوہ چلا گیا سی، او ہو ہو، میں ایہناں دا نیوکلیئر پروگرام اوبلیٹریٹ کر دتا، جیہدے وچ ایران شامل سی، ایران دی رضامندی نال ایہہ ہویا سی۔ صحیح۔ ایران نے اس دفعہ انکار کر دتا ہے، لہٰذا جیہڑے میڈی ایشن کرن والے ملک نیں، اوہناں کول کوئی بہت لمبی لسٹ نہیں کہ اساں میڈی ایٹ کی کرنا ہے۔ اک ایسا ملک جیہڑا 40-50 سال توں سینکشنز چ وے، جیہدے اتے ان کالڈ فار اٹیک ہو گیا ہے۔ اوہدا سپریم لیڈر جیہڑا ہے، اوہناں دا سپرچوئل لیڈر جیہڑا ہے، اوہدی اسیسینیشن ہو گئی ہے۔ اگر اج ہن فیر پاکستان یا کوئی ہور ملک کہندا ہے کہ تسی تھوڑا جیہا فیس کیپنگ دے دیوو ٹرمپ نوں، اوہدے مڈ ٹرم پئے ہوندے نیں، تے گل کرن والے وی بہت کوجھے لگن گے۔ ایہہ ڈپلومیٹیکلی وی ایہہ گل کرنا بہت مشکل ہے۔ اس گل نوں ہن ایہہ امریکہ نوں کنج آف ریمپ دینا ہے، ایہہ گل نہیں ہووے دی۔ گل ایہہ ہووے دی کہ ریجنل کنٹریز سارے مل کے بہہ جان گے، انکلوڈنگ چائنا تے رشیا، کہ ہن اکنامک جیہڑا ہے نا نقصان تھوڑا جیہا زیادہ پیا ہوندا ہے، تے ہن کوئی ایسا میک شفٹ ارینجمنٹ کرنے آں کہ اکانومی جیہڑی ہے اوہ رواں دواں رہوے، تے باقی جنگ، اعلان جنگ جیہڑا ہے اوہ جاری رہوے، تے ایہنوں جنگ نوں فیر کسے حتمی نتیجے تے پہنچانے آں، یا فیر ایہہ کہ اگر جنگ نوں حتمی نتیجے تے نہیں پہنچانا تے ایہنوں کس بنیاد تے روکنے آں کہ ایران دے اتے ساریاں سینکشنز ختم کر دتیاں جان تے اسرائیل دے نال جیہڑا ہے نا، اسرائیل ایران واسطے تھریٹ ہے، اس تھریٹ نوں ہمیشہ واسطے میٹیگیٹ کیتا جائے۔ تے ایہہ چونکہ تہانوں سنن توں پیا لگدا ہووے گا کہ اوہ گلاں نیں جنہاں نوں ہلی بہہ کے اوہناں the frame work we دماغ جیہڑا ہے اوہ سمجھ نہیں سکدا پیا۔ تے لہٰذا اک نہیں، دو نہیں، پوری دنیا اس وقت اک انتہائی مشکل صورتحال چ ہے کہ ہن اس وقت ساریاں کشتیاں ساڑ کے اک ملک دے اتے جیہڑا آلریڈی بے بس ہے، تہانوں کجھ نہیں پیا آہندا، اوہدے تے اٹیک کر کے ہن اگر اسی گل مذاکرات دی طرف لے کے جانی ہے تے اوہ مذاکرات ہون گے کی؟ ورنہ تے جنگ جاری رہوے گی۔ تے اوہ مذاکرات کی ہون گے؟ ایران نوں کی چاہیدا ہووے گا جیہدی وجہ نال اوہ جنگ روکے گا؟ ورنہ اوہ کیوں روکے گا؟ بہت بہت شکریہ شازیہ چیمہ صاحبہ، تسی پروگرام وچ شرکت کیتی۔ ناظرین، اک چھوٹا جیہا بریک لینے آں، بریک دے بعد واپس آنے آں تے کجھ مزید معاملات تے گل کریں۔ Welcome back ناظرین، تے پروگرام دے اس حصے چ گل کراں گے ذرا پاکستان دی سیکیورٹی دی سچویشن دی۔ آپریشن غضب للحق دے تحت افغان طالبان دی جارحیت جیہڑی ہوئی سی، اوہدا بھرپور جواب دین لئی پاک افواج جیہڑا ہے اوہدی زمینی تے فضائی مؤثر کارروائیاں جیہڑا ہے اوہ مسلسل جاری نیں۔ سیکیورٹی ذرائع دس رہے نیں کہ پاک افواج نے افغان صوبہ ننگرہار جیہڑا اوہ کامیاب فضائی کارروائی وچ جیہڑا ہے اوہ خوغانی بیس تباہ کر دتی ہے، جدوں کہ فتنۃ الخوارج تے افغان طالبان نے بلا اشتعال جارحیت دے بعد ہر محاذ تے جیہڑا ہے اوہناں نوں وڈی پسپائی دا جیہڑا سامنا کرنا پڑ رہیا ہے۔ ذرائع دس رہے نیں کہ آپریشن غضب للحق ہن تک جاری ہے تے اپنے اہداف حاصل کرن تک جاری رہوے گا، جدوں کہ جلال آباد وچ فضائی کارروائی وچ ایمونیشن ڈپو تے ڈرون سٹوریج جیہڑا ہے اوہدی وی خبر سی کہ اوہنوں وی تباہ کر دتا گیا۔ افغان طالبان دی جارحیت دے جواب وچ پاک فوج جیہڑا ہے اوہ مؤثر تے تباہ کن حملے جیہڑا ہے افغان طالبان تے فتنۃ الخوارج دے جیہڑے لوگ نیں اوہناں نوں انہاں حملیاں دے وچ بھاری نقصان دا سامنا کرنا پڑ رہیا اور سیکیورٹی فورسز افغان طالبان رجیم دی جارحیت دے جیہڑا ہے اوہ جواب دین واسطے پرعزم نیں۔ سینئر پاکستانی سیکیورٹی عہدیدار نے واضح کیتا ہے کہ افغان طالبان نوں فیصلہ کرنا ہوئے گا کہ اوہ پاکستان دے نال کھڑے نیں یا اپنی سرزمین توں جیہڑا ہے اوہ سرگرم دہشت گرداں نوں، گروپاں نوں جیہڑا ہے اوہ انہاں دے نال کھڑے نیں۔ افغان طالبان حکومت نوں فتنہ الخوارج تے فتنہ الہندوستان دی سہولت کاری بند کر کے پاکستان نوں قابل تصدیق یقین دہانی چاہیدی، تد ہی ایہہ جیہڑا ہے آپریشن جیہڑا اسی شروع کیتا ہے اوہ ختم کراں گے۔ عہدیدار نے کجھ میڈیا دے سینئر نمائنداں نال ملاقات کیتی اور گفتگو چ انہاں نے دسیا کہ افغانستان وچ جاری آپریشن اس وقت تک ختم نہیں ہون گے جدوں تک افغان طالبان حکومت فتنہ الخوارج تے فتنہ الہندوستان دی سہولت کاری روک کے پاکستان نوں یقین دہانی نہیں کراندی۔ انہاں آکھیا کہ پاکستان کسی جلد بازی چ نہیں، آپریشن دا دورانیہ افغان طالبان حکومت دے زمینی اقدامات تے منحصر ہوئے گا۔ افغان طالبان حکومت بطور پراکسی ماسٹر خطے وچ امن نوں سبوتاژ کرن والے متعدد دہشت گرد گروپاں دی سرپرستی کر رہی ہے۔ عہدیدار نے دسیا کہ افغان طالبان حکومت مسخ شدہ مذہبی نظریے دی آڑ وچ جنگی معیشت نوں فروغ دے رہی ہے، جس دا مقصد مالی مفادات نیں۔ وزارت اطلاعات و نشریات آپریشن غضب للحق دی پیش رفت بارے مسلسل تفصیلات جاری کر رہی ہے تے مکمل شفافیت اختیار کیتی گئی ہے۔ سینئر سیکیورٹی عہدیدار دا ایہہ کہنا سی کہ پاکستان دہشت گرداں دیاں محفوظ پناہ گاہواں تے سہولت کاراں نوں نشانہ بنا رہیا ہے تے ایہہ اوہدا ہدف نیں۔ پاکستان جیہڑا ہے اوہ کسے وی شہری آبادی، مساجد تے معصوم بچیاں جیہڑا ہے اوہدے اتے حملہ دے تناظر وچ جیہڑا ہے اسی اس طرح دے کوئی اقدامات نہیں کر رہے۔ افغان طالبان حکومت تے انہاں دے بھارتی سرپرست جھوٹی معلومات تے پروپیگنڈا پھیلا رہے نیں جو سرکاری اکاؤنٹس توں جاری کیتا جا رہیا ہے۔ عہدیدار نے ایہہ وی آکھیا کہ تمام دعویاں دی تصدیق ضروری ہے کیونکہ افغان طالبان دے سرکاری ذرائع قابل اعتماد نیں۔ پاکستان دے اقدامات افغان برادریاں تے اقلیتاں ولوں مثبت ردعمل حاصل کر رہے نیں تے کارروائیاں صرف انہاں خوارجی عناصر تے انہاں دے حامیاں دے خلاف نیں جو پاکستان وچ دہشت گردی وچ ملوث یا معاون نیں۔ انہاں نے مزید آکھیا کہ افغانستان وچ حکومت دی تبدیلی نال پاکستان دا کوئی تعلق نہیں۔ ایہہ افغان عوام دا داخلی اختیار ہے۔ افغان عوام مطمئن نہیں کہ ظالمانہ عناصر دے خلاف مؤثر اقدامات جیہڑا ہے اوہ کیتا گیا تے اوہدے نال مطمئن نیں جیہڑے افغان عوام نیں۔ عہدیدار نے دسیا کہ ہن تک تقریباً 180 توں ودھ چوکیاں تباہ ہو چکیاں نیں، 30 توں ودھ اہم مقامات the control اسی حاصل کر چکے ہاں تے اوہ مقامات جنہاں نوں دہشت گرد لانچنگ پیڈ دے طور تے استعمال کر رہے سن۔ پاکستان آپریشن غضب للحق دے خاتمے چ کسی جلد بازی دا مظاہرہ نہیں کر رہیا۔ دہشت گرداں دی سہولت کاراں تے معاونین نوں نتائج بھگتنا پون گے۔ انہاں نے کہیا کہ پاکستان اندھا دھند اہداف نوں نشانہ نہیں بنا رہیا، بلکہ اوہ انفراسٹرکچر تے تنصیبات ٹارگٹ کیتیاں گئیاں نیں جو دہشت گرداں دیاں معاونت وچ استعمال ہو رہے سن۔ اندرونی سیکیورٹی وچ پاک فوج دی شمولیت گورننس دے خلا تے نیشنل ایکشن پلان دی ناقص عمل درآمد دی جیہڑا ہے اوہ وی وجہ توں ہے۔ عہدیدار نے سیاسی جماعتاں تے حکومتاں نوں بہتر حکمرانی تے نیشنل ایکشن پلان دی مؤثر عمل درآمد لئی اپیل کیتی ہے تے واضح کیتا ہے کہ پاک فوج کسے سیاست یا دیگر امور نال کوئی مفاد وابستہ نہیں۔ ایران دے حوالے نال انہاں دا کہنا سی کہ پاکستان متوازن پالیسی اپنائے ہوئے۔ ایران نے پاکستان دے ردعمل نوں سراہیا ہے تے چین تے روس نے وی اس دی تائید کیتی ہے۔ پاکستان نے ایران دے برادر عرب ممالک نوں نشانہ بنانے بارے تحفظات واضح طور تے بیان کیتے نیں۔ پاکستان اک مستحکم تے پرامن ایران دا خواہاں ہے تے ایہہ تاثر کہ پاکستان اگلا ہدف ہو سکدا ہے، بے بنیاد ہے۔ پاکستان مضبوط خارجہ پالیسی تے عالمی شراکت داراں نال تعلقات قائم رکھدا ہے۔ عہدیدار نے دسیا کہ پاکستان اپنی خودمختاری، علاقائی سالمیت دا دفاع کرن دی مکمل صلاحیت رکھدا ہے، جیہڑا حالیہ معرکہ حق تے دہشت گردی دے خلاف طویل جنگ وچ ثابت ہو چکا ہے۔ انتشار پھیلاؤن والے عناصر وی جیہڑا ہے اوہ پیدا کیتے گئے، جیہڑے انہاں دیاں غلط فہمیاں تے پروپیگنڈے نوں پاکستان سختی نال مسترد کردا ہے۔ انہاں کہیا کہ پاکستان سعودی عرب نال دہائیاں تے محیط برادرانہ تے اسٹریٹجک تعلقات نوں قدر دی نگاہ نال دیکھدا ہے۔ انٹرنیشنل سٹیبلائزیشن وچ شرکت دا فیصلہ حکومت، I S F force Pakistan مکمل جانچ پڑتال توں بعد کرے گی۔ ملک گیر احتجاج بارے انہاں دا کہنا سی کہ ایران وچ پیش آنے والے افسوسناک واقعات تے پاکستان نے تشویش ظاہر کیتی ہے۔ پرامن احتجاج جیہڑا ہر شہری دا حق ہے، پر جیہڑا احتجاج ہے اوہدی آڑ وچ تشدد کسے صورت قبول نہیں۔ ملک وچ افراتفری پھیلاؤن دی کسے کوشش نوں جیہڑا ہے اوہ قانون دے مطابق نمٹا جائے گا تے چند شرپسند عناصر نوں پرامن مظاہرین دی ساکھ خراب کرن دی اجازت نہیں دتی جائے گی۔ بین الاقوامی سطح تے امن و امان دی موجودہ صورتحال دے پیش نظر وزیراعظم نے سیاسی جماعتاں نوں جیہڑا ہے اوہ وی پارلیمانی رہنماواں دا اجلاس طلب کر رہیا ہے۔ وزیراعظم شہباز شریف نے موجودہ عالمی صورتحال اتے اہم اجلاس کل طلب کیتا ہے، جتھے پارلیمنٹ نوں مشرق وسطیٰ تے ایران تے اسرائیل جنگ بارے ان کیمرہ بریفنگ دتی جائے گی۔ وزیراعظم شہباز شریف نے سینیٹ تے قومی اسمبلی دے پارلیمانی لیڈراں تے اپوزیشن لیڈراں نوں وی مدعو کیتا اے۔ اپوزیشن لیڈراں تے پارلیمانی لیڈراں نوں کل دن 11 وجے ان کیمرہ بریفنگ دتی جائے گی اور وزیراعظم دے مشیر برائے سیاسی امور رانا ثناء اللہ تمام جماعتاں دے پارلیمانی لیڈراں تے اپوزیشن لیڈراں نال رابطہ کرن گے۔ سینیٹر اعظم نذیر تارڑ نے دسیا کہ وزیراعظم پارلیمانی لیڈراں نوں موجودہ عالمی صورتحال اتے ان کیمرہ بریفنگ دین گے تے اجلاس کل 11 وجے ان کیمرہ ہوئے گا۔ ایہہ صورتحال پورے خطے جیہڑی چل رہی اے، ساڈے ملک جیہڑا اے اوہ جیہڑا سیاسی معاملات نیں اوہ کوئی بہتر نہیں نیں۔ ایتھے وی ساریاں نوں مل بہن دی ضرورت اے۔ کل جیہڑا اجلاس کیتا جا رہیا اے، اوہدے وچ اپوزیشن دے جماعتاں، جیہدے وچ وڈی جماعت پاکستان تحریک انصاف اے۔ امید ایہہ کرنے آں، جد تک میں ایہہ پروگرام کر رہیا تد تک ایہہ فیصلہ نہیں ہویا سی کہ اوہ ایہدے وچ شرکت کرے گی یا نہیں کرے گی، کہ صورتحال بندی اے، لیکن ایہدے وچ وی کوئی شک نہیں کہ تمام جماعتاں دا مل کے بہنا اور اس سارے معاملے نوں، جتنے وی ساڈے قومی سلامتی دے معاملات نیں، اوہدے اتے یک زبان ہو کے، پہلے تے جدوں ایہہ معاملہ ہویا، ظاہری گل اے ساڈے اپوزیشن جماعتاں اور سارے جتنے وی سیاسی رہنما نیں، انہاں نے یک زبان ہو کے ایہدا جواب دتا کہ جی اسی اپنی حکومت، اپنے عسکری ادارہ دے نال کھڑے آں اور میں سمجھدا کہ ہن وی ایہی ہوئے گا کہ اس طرح دی جیہڑی صورتحال پیدا ہو رہی اے، اوہدے وچ حکومت، اپوزیشن، عوام، ادارے سارے مل کے جیہڑا اے ایہدا کوئی بہتر جیہڑا اے اوہ لائحہ عمل انشاءاللہ جیہڑا اے تیار ہوئے گا اور بہترین جواب ہوئے گا جیہڑا ہوئے گا۔ اک چھوٹا جیہا بریک لینے آں پروگرام اور بریک دے بعد واپس آواں گے تے کجھ مزید معاملات۔ Welcome back ناظرین۔ تے خطے دی بدلدی ہوئی صورتحال دے حوالے نال اج وزیر خارجہ اسحاق ڈار صاحب نے اک بڑی اہم پریس کانفرنس کیتی اور اوہ پریس کانفرنس سی ساڈے جیہڑے پاکستانی جیہڑے ملک توں باہر نیں، اوورسیز نیں اور انہاں ممالک وچ موجود نیں جنہاں چ کشیدگی پھیلی ہوئی، اوہدے حوالے نال انہاں نے کجھ ڈیٹیلز دسے نیں اور کجھ رہنمائی دیاں گلاں کیتیاں نیں۔ میں چاہواں گا کہ پروگرام دے آخری حصے چ جیہڑا اے، کیونکہ وڈا کنسرن ایتھے جتنے وی لوک ساڈے باہر نیں، کیونکہ جیہڑا فگر دسیا اسحاق ڈار صاحب نے، اوہدے مطابق تقریباً کوئی 45 لکھ توں ودھ ساڈے پاکستانی جیہڑے اوورسیز پاکستانی نیں، اور ظاہر اے 45 لکھ بندے نہیں، ایہہ فیملیز نیں 45 لکھ، ایہہ بہت وڈا نمبر اے۔ تے انہاں دا جیہڑا کنسرن وی اس حوالے نال بہت ساریاں چیزاں انہاں ایڈریس کیتیاں۔ میں چاہواں گا پروگرام دے آخری حصے چ تہانوں جیہڑا اے میں اوہ دس دیاں۔ اک تے انہاں ایہہ سب توں پہلا کہیا کہ کوشش ایہہ کرن جتنے وی اوورسیز پاکستانی نیں، اگر اوہ واپس آنا چاہندے نیں تے زمینی رستیاں دا استعمال کرن۔ ایئر سپیسز بند نیں، کجھ ممالک دے کھلے نیں، اوتھے اگر اوہ پہنچ سکدے نیں تے اوتھوں ایئر سپیسز یوز کر سکدے نیں۔ انہاں دا کہنا سی کہ ساڈے انہاں تمام ممالک دے وچ جیہڑے کرائسس مینجمنٹ یونٹ نیں، اوہ بالکل آپریشنل نیں۔ انہاں دا ایہہ کہنا سی کہ جی اسی نمبر وی ایکٹیو کیتے نیں اور نمبر ساڈے ویب سائٹس دے اتے موجود نیں۔ انہاں نے دسیا کہ ایران وچ ساڈے تین سینٹرز ایکٹیو نیں، جیہدے وچ تہران، زاہدان تے مشہد وچ جیہڑا اے اوہ ایکٹیو نیں سینٹرز، سپیشلی ایران دے حوالے نال گل کیتی۔ اچھا، اوہ دوجے ممالک دا دس رہے سن کہ جی سعودی عرب وچ اگر ویکھیا جاوے، ساڈی ایمبیسی وی ایکٹیو اے اور ساڈے قونصلیٹ جدہ دے وچ جیہڑے نیں اوہ وی ایکٹیو نیں۔ ابوظہبی، دبئی دے وچ قونصلیٹ تے ایمبیسی جیہڑا اے اوہ وی ایکٹیو اے۔ قطر وچ، دوحہ چ، کویت جیہڑا اے، قطر دوحہ دے وچ اور کویت وچ وی ایمبیسی جیہڑی اے اوہ ساڈی سپیشل فیسلیٹیشن ڈیسک ساڈے جیہڑے بن چکے نیں اور اوہ سارے لوکاں دی مدد وی کر رہے نیں جیہڑے انہاں کول جا کے ہیلپ لے رہے نیں یا ویب سائٹ تسی نمبر لے کے اوہ کر سکدے او۔ اچھا، آذربائیجان انہاں نے کہیا کہ جی ایئرپورٹ دے اتے پاکستانیاں نوں بڑی فیسلٹی مل رہی اے، کیونکہ ساڈا اگر تسی زمینی رستے دے تھرو اگر اس پاسے ہو، ایران دے اس پاسے ہو اور تسی آذربائیجان جا سکدے او، تو کہندے نیں کہ اوتھے ویزا آن ارائیول دی فیسلٹی آذربائیجان دے رہیا پاکستانیاں نوں۔ تسی اوتھے جاؤ، تہانوں ویزا لبھ جائے گا اور اوتھوں تسی بائی ایئر، کیونکہ آذربائیجان توں کہہ رہے نیں کہ ایئرپورٹ دے ذریعے جیہڑا تساں ویزا آن ارائیول دے ذریعے واپس آ سکدے او، اوہ وی اک فیسلٹی اے۔ ایران وچ انہاں دسیا کہ تقریباً 35,000 دے قریب لوک موجود نیں۔ تاں تفتان بارڈر جیہڑا اے اوہ آپریشنل اے۔ آذربائیجان دا رستہ پہلے وی ذکر کر چکا، اوہ کہہ رہے نیں کہ بائی ایئر اگر آنا چاہ رہے او تو تسی اوہ رستہ وی استعمال کر سکدے او۔ اوہ کہہ رہے نیں کہ جی تقریباً ہن تک 792 پاکستانی جیہڑا اے اوہ ایران توں واپس آ چکے نیں اور کجھ ایہو جیہے ایرانی وی آئے نیں جنہاں کول پاکستانی ویلڈ ویزا اے، اوہ وی پاکستان آئے نیں اور انہاں دی تعداد تقریباً کوئی 300 توں ودھ اے۔ اچھا، انہاں ایہہ دسیا کہ جی اسی جیہڑا اے اوہ فلائٹس وی ہے نیں۔ یو اے ای چ انہاں دسیا کہ تقریباً ساڈے کوئی 21 لکھ لوک جیہڑا اے اوہ موجود نیں، جنہاں چ تقریباً وزٹ آلے جیہڑے ہن گئے سن آفیشل کم نال، آپوں پرسنل وزٹ تے گئے سن، تقریباً 4543 لوک نیں اور آفیشل معاملات واسطے گئے سن۔ اور ابوظہبی وچ جیہڑا اے پاکستان جیہڑا اے انہاں دسیا کہ پاکستانی کجھ شہید وی ہوئے نیں میزائل دے کجھ ٹکڑے لگن نال۔ اور کہیا ایہہ جا رہیا کہ انہاں دسیا کہ کل عارضی طور تے اوتھے ایئرپورٹ کھولیا گیا سی، دوجے ممالک توں جیہڑے لوک اوتھے موجود سن انہاں نوں اوتھے جیہڑا اے اوہ سپیشل فلائٹس دے ذریعے باہر وی بھیجیا گیا سی اور زمینی رستے وی اوہ کہہ رہے سن کہ جی کھلے نیں، تے اگر تسی کسے لینڈ لاک کنٹری چوں، ابوظہبی، دبئی چوں، کسے ہور کنٹری جا کے اوتھوں کول اگر تسی فلائٹ لے سکدے او، تسی اوتھوں وی آ سکدے او، کیونکہ زمینی راستے ایہناں تمام ممالک دے کھلے نیں۔ قطر وچ تقریباً دس رہے سن، 3.5 لکھ جیہڑا اے اوہ پاکستانی موجود نیں۔ وزٹ آلے کہہ رہے سن کہ 1400 لوک نیں۔ اچھا، اوہناں دسیا کہ اوہ کہہ رہے نیں کہ جیہڑے لوک اوتھے پھس گئے نیں قطر وچ، ساڈا جیہڑا مشن اے اوہناں نوں رہائش، کھانا سب کجھ پرووائیڈ کر رہیا اے۔ سو پاکستانیاں واسطے انفارمیشن اے۔ عراق وچ کہندے نیں تقریباً 40,000 لوک نیں، 350 زیارات آلے نیں اور اوہ نجف وچ موجود نیں۔ مگر ایئرپورٹ، کیونکہ رستے ایئرپورٹ دے بند نیں، تے جیہڑا اے اسی کوشش کر رہے آں کہ جو اوہناں دی مدد ہو سکدی اے، اسی کر رہے آں۔ سعودی عرب وچ 25 لکھ دے قریب ساڈے پاکستانی موجود نیں۔ پوزیشن کہہ رہے سن اوتھے بہت بہتر اے، اس واسطے کوئی پینک دی اوتھے کوئی صورتحال نہیں۔ ساڈا سعودیہ نال دفاعی معاہدہ وی اے۔ اوہ کہندے جس دن حملہ ہویا، میں عباس عراقچی نوں فون کیتا، ایرانی وزیر خارجہ نوں، اور اوہناں کہیا کہ جی تہانوں پتہ اے کہ ساڈا معاہدہ اے، تے اوہناں مینوں کہیا کہ جی تسی فیر گل یقینی بناؤ سعودیہ توں کہ اوہناں دے جیہڑے زمینی بیسز نیں، جیہڑے امریکہ دے بیسز نیں، اوہناں دی سرزمین ایران دے خلاف استعمال نہیں ہوئے گی تے اسی سعودیہ تے حملے نہیں کریں گے۔ فیر اوہ کہندے نیں کہ اسی بڑی ٹیلیفونک بڑا ایکٹیولی اسی کردار ادا کیتا اور کوشش کیتی کہ سعودیہ تے ایران دے درمیان جیہڑے معاملات نیں اوہ خراب نہ ہون۔ اوہ کہہ رہے سن کہ جی تہانوں نظر وی آ رہیا اے کہ جیہڑا اے اوہ ایران دی طرف کوئی سعودیہ تے کوئی زیادہ حملے نہیں کیتے گئے دوجے ممالک دی نسبت۔ اچھا، اوہناں ایہہ کہیا کہ کویت وچ جی 1 لکھ بندے ساڈے موجود نیں، 1,02,000 دے قریب، اور وزٹ آلے تقریباً صرف 27 لوک نیں، باقی اوتھے معاملات کنٹرول وچ نیں، کوئی ایسا مسئلہ نہیں اور پینک کوئی نہیں۔ عمان وچ ایئرپورٹ آپریشنل اے اور 3 لکھ جیہڑا اے اوتھے تقریباً لوک دس رہے نیں کہ جی اوہ موجود نیں، وزٹ آلے کوئی نہیں اوتھے اور ہے وی نہیں تے اوہناں نے کوئی ایز سچ رابطہ نہیں کیتا۔ اچھا، اوہدے علاوہ اوہ دس رہے نیں کہ لینڈ روٹس اور ایئر سپیسز جیہڑا اوہ تقریباً ایتھے عمان توں اوپن نیں، اوتھوں لوک آ سکدے نیں۔ اور بحرین دا اوہ دس رہے سن کہ تقریباً کوئی جیہڑا اے 1,34,000 بندہ اوتھے موجود اے۔ اور تمام ملا کے جیہڑے ساڈے، جس طرح میں تہانوں پہلے ذکر کیتا، کوئی 45 لکھ بندہ اے پاکستانی جیہڑا ایہناں ممالک وچ موجود اے۔ اور اوہ دعا وی کرنے آں کہ اللہ تعالیٰ ایہناں نوں اپنی حفظ و امان وچ رکھے اور اللہ جیہڑا اے ایہناں نوں خیریت نال رکھے۔ اور وزیر خارجہ صاحب وی ایہہ کہہ رہے سن کہ جی پینک کرن دی لوڑ کوئی نہیں، اسی ساری کوششاں وی کر رہے آں، ٹیلیفون نمبر وی کھلے نیں، تسی آرام سکون نال لینڈ روٹس کوں استعمال کردے ہوئے پاکستان واپس وی آ سکدے ہو یا تسی کسے دوجے محفوظ ملک وچ جنہاں چ فی الحال ایہہ مسئلہ نہیں ہو رہیا، اوتھے وی جا سکدے ہو۔ ایہہ سب کجھ سی اج دے پروگرام توں جی۔ اجازت دیو، انشاءاللہ اگلے پروگرام وچ ملاقات ضرور ہوگی۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ۔